السلام علیکم۔ پنجابی ادب چینل پر آنے والے تمام معزز مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید۔ آپ کی خدمت میں پنجابی مشاعرہ پیش کریں گے۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئے تو ہمارا چینل سبسکرائب کریں اور دوسرے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ پنجابی ادب کو آپ کی مدد سے زیادہ سے زیادہ پھیلایا جا سکے۔ شکریہ۔ کاشف صاحب، بھئی اللہ خیر کرے میرے سجناں دی، نت منگداں یار دعاواں۔ تے آوے دکھ نہ کوئی وی سجناں نوں، نت تسبیح قرآن پڑھاواں۔ راہن ہسدے وسدے جگ اندر، ڈین خالق آپ پناہواں۔ جتھے وسدے بیلی مرزا دے، شالا وسدیاں راہن او جاواں۔ سجناں کان تاں دل دریا وے، بھاویں اپنے گھر منہ کانا۔ ہر روز تاں نہیں پر بھیڑ دے ویلے، اسی رکھدے سجن تے مانا۔ رب اکھیاں دتیاں ویکھن لئی، اسی کردے سجن پہچانا۔ سد مار کے ویکھ لئیں جتی کوئی نہ پیساں، اسی جمے ای بیلیاں کانا۔ پروانہ ڈیرہ آل سنگت، امتیاز پروانہ صاحب، شہباز پروانہ صاحب، مہر ریاض صاحب، کاشف صاحب، مانی اعوان صاحب۔ بھئی بیلی رسی ونجن تاں بیلی ای راہندن، روسے زندگی بھر نہیں راہندے۔ تے بازی جان دی لگدی اے سنگتاں تے، پگ بچے تے سر نہیں راہندے۔ بندے ٹھیک زمان سیانے دس گئے، سدا ہکو جیہے تھر نہیں راہندے۔ گھر رکھیاں بیلی چھٹ ویندن، بیلی رکھیاں گھر نہیں راہندے۔ جی مانی صاحب، بھئی ہکو ہسڑ کے قاصد بھج وگنا، تک لینی نگری شاہاں دی۔ بھکھ تس تاں کڑکدی دھپ ہونی، لوہ کائی نہ لینی چھاں دی۔ اگوں مدت توں بند دروازے دسنے، ڈھہہ وینی کوٹھی ہاں دی۔ وت واپسی رو کے آکھ چھڈیندا، مرضی ابرار تساں دی۔ کاشف صاحب، اکا سٹ کے مندے رہے آں، دس چا جے اج تائیں سر نوں چایا اے۔ تے جتنے سکھ تین میں ابرار پے دتے، توں اتنا ہور روایا اے۔ شک آہی توں پیار کریسیں، اس واسطے میں دل تیرا اپنے نال وٹایا اے۔ اج ڈنگ جھل کے پک ہویا، کس شیش ناگ نوں جگر دا خون پیوایا اے۔ اج کل دے حالات دے مطابق اک دوہڑا۔ بھئی ہتھ بنھ کے منت کریندا ہاں، نال نکی جئی کرداں عرضی۔ کجھ عقل تے پاؤ زور سارے، نہ گل سمجھو میری فرضی۔ اے بول کفر دے لگدے ہن، نال لگدی اے خود غرضی۔ کوئی مسلم امر آکھ نہیں سکدا، میرا جسم تے میری مرضی۔ تیرے کان تاں ٹھلن انابری کوئی نہیں، لکھ ہوون تار چنائیں۔ اکھیں نوٹ کے مگرے بھجدا ہوساں، کیہڑی ویکھنی دھپ یا چھائیں۔ تیرے واسطے سمبر کٹاں دیاں راہ تے، بھاویں رل کے مرساں تھائیں۔ حالات دا سینہ چیر کے لکھساں، تاریخ اچ اپنا ناں اے۔ جی کاشف صاحب، گل توڑ نبھان دی کیتی ہائی آ، چنگی لا کے توڑ نبھائی آہی۔ تے سٹ گھتی اے سجن غریباں دی، مسے دو دینہہ گڈھڑی چائی آہی۔ بندے یوسف تاڑیاں مار کے ہسدے ہن، کیڈی ہاسڑ آن گھتائی آہی۔ اورا بھج کے چڑھیا موڈھیاں تے، سارے ملک تے لاد کرائی آہی۔ تیرے پیار دے وچ مشکوک نہ تھی، نہیں اج تائیں غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ بھاویں طعنے مہنے جگ دتے میں، نہیں جگ دی میں پرواہ کیتی۔ ہک تینوں رب نہ کہہ سکدا، دوجی ساری رسم ادا کیتی۔ تیری اکھیاں ویکھ کے ڈر لگدا، سانوں پیار ضرور ہو ونجنا اے۔ تے پچھے پیار دے ہر شے بھل ونجنا، ساتھ فرض حضور ہو ونجنا اے۔ اج چا کے قسماں توڑ دیاں، تساں کل مجبور ہو ونجنا اے۔ روندا چھوڑ کے درد نوں درداں وچ، تساں ہس کے دور ہو ونجنا اے۔ جی میرا دل اے ایہہ جیہا پیار کراں، جتھے ہجر دا چھل نہ ہووے۔ او ڈھہہ ویندا رکھ جھکھڑاں وچ، جیہدا ڈونگھا تل نہ ہووے۔ اس زندگی دا دسو کی فائدہ، جیہدا مقصد حل نہ ہووے۔ چٹے کپڑے پایاں نہیں بندہ راٹھ سدیندا، جے راٹھاں آلی گل نہ ہووے۔ جی کاشف صاحب، ڈاڈھے گھپ سرکار اندھیرے ہن، کسیاں تے کرم کماؤ ہا۔ تے ہو مدت دی دور اداسی ویندی، سوہنا مکھ مہتاب وکھاؤ ہا۔ میرے بخت دے ڈیوے بل پوندے، پلکاں توں پیر چماؤ ہا۔ عمران چراغاں کر لئیے ہا، گھر میرے تشریف لیاؤ ہا۔ مین پتہ ہوندا توں چھڈ ونجنا، تیرے نال ہک پیر نہ دیندا۔ میں تیریاں چنگیاں کیتیاں دا کوئی مہنا غیر نہ دیندا۔ تے میں ہتھی دل دے چاواں نوں کسے قیمت زہر نہ دیندا۔ جیہڑی توئیں کیتی کوئی ہور چا کردا، میں دھک اونوں خیر نہ دیندا۔ بھائی بھولا نہ رہیں، میں سمجھوتیاں دی کرنی فریاد وی کوئی نوں۔ تے اگے وانگوں دل دی نگری وچ توں ہن آباد وی کوئی نوں۔ مینوں جنہاں پچھے سٹے ای، نال انہاں دے رہنا سجن سواد وی کوئی نوں۔ متاں سمجھیں نکھڑ کے روندا ہوسی، توں تاں درد نوں یاد وی کوئی نوں۔ عمران صاحب، جم پون غریب تاں پیٹ نہ پلنے، مر ونجن تاں کفن توں تھڑ گئے۔ گئی قبر تے مٹھ سا کروڑاں دی، آئی کانگ تے او وی رڑھ گئے۔ اگے گھر مشتاق جو ڈنگ دے نا، اتوں مینہ ظلماں دے جڑ گئے۔ خدا سائیں وی یاد بھلا چھڈدن، وٹے جس ویلے قبر تے جڑ گئے۔ جی کاشف صاحب، بھئی حالات دے تھکے ہوئے بندیاں نوں میرا مالک رزق وسیع دے، تے کر کرم خدایا کسیاں تے، صدقے اولاد علی دے۔ سکھی رہن ہمیشہ دنیا تے سارے امتی پاک نبی دے۔ دکھ درد عمران مکا گئے ہن میرے بقیہ ساہ زندگی دے۔ جی مانی صاحب، تہاڈی نذر کرساں، بئی شالا سر ونجی غربت مونجھ کر سٹیائی، بندے بندے توں شرم دیوایائی۔ جملہ احباب دی نظراں چوں میرا درد قیام مٹایائی۔ ہر دولت مند انسان دیاں مینوں جتیاں کول بہایائی۔ کے لاہنا ہا توں عید دے دینہہ، میتھوں اپنا شہر پنایائی۔ او مینوں توڑا سجن کلاس وچ ملنا، ہونی جس ویلے تفریح اے۔ تے میرے ہونٹھ ہلنے انہاں ادب توں کرنی، میری ہر گل تے جی جی اے۔ سارے ملک توں وکھریاں رستم جایا، دینی اتنی ہک ترجیح اے۔ ادوں کٹ تن میں خود کال کرینا، میرا جہیز توں جہیز فری اے۔ اس وقت دی گل اے جدوں پتن تے گھر ہا، میں من تے جا تفریح کرنی۔ تتی ریت تے بہہ کے اوہدی یاد دے وچ نہ ہائے کرنی نہ سی کرنی۔ کدی او چا بھل کے سد ماریا، میں فرد کڑی کے کی کرنی۔ میں اولی من توں سد مارنے، اس پرلی من توں جی کرنی۔ ہووے بخت تاں بیلی ای بیلی ہوندن، دشمن تاں ہوندا ای کوئی نہیں۔ اس ویلے جوٹھیاں بھانڈیاں وچ کھا لیندن، دھوندا ای کوئی نہیں۔ جیہڑا ملسی ہسدیاں ہسدیاں ملسی، ادوں قسم اے روندا ای کوئی نہیں۔ تلے بخت حیات تاں ملن کجا، جٹ کول کھلوندا ای کوئی نہیں۔ مانی صاحب، پئی وسو لگدیاں نال حیاتی ساری، پئیاں وسن تہاڈیاں جھوکاں۔ غیر ہو کے سکیاں سوڑیاں توں میں کیوں سرکار نوں روکاں۔ باقی خیر آئی پر تلوار توں گھٹ نہیں، منہ منہ دیاں بولیاں ٹوکاں۔ کھٹ ونجن دا درد مرے کوئی نہ، مینوں مار تاں گھتنا ای لوکاں۔ موڈھا دے نہیں سجن جنازے نوں، نہ لاش نوں کر بے تاب اے۔ تے متاں کفن نوں ہتھ لایاں میلا ہووے، تیرا سوہنا حسن شباب اے۔ اللہ واسطے تنگ معصوم نوں نہ کر، نہیں ساہندے میت عذاب اے۔ جیہدا جیندیاں سائیں نہیں بن سنگیا، مویا کر نہ ڈھیر وراگ اے۔ اے جو ساہاں دی کھیڈ اے کداں تائیں راہسی؟ ہو سکدا جھٹ تائیں ہر جاوے۔ بت کفن دے وچ ملبوس ہوسی، روح دور دا پیندا کر جاوے۔ میری منت نہ قاسم بھل ونجائے، جداں نبض نمانی ٹھر جاوے۔ میرا ہکو ہک لگدا دنیا تے، اوہنوں نہ دسیائے متاں مر جاوے۔